مسیتے خرچ کرن دا انہا ثواب نہیں، مجاہدہ نو پیسے دین دا انہا ثواب نہیں، غریباں یتیماں بیواواں نو انہا کھلان پلان دا ثواب نہیں جنہ بیوی تے خرچ کرن دا ثواب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دینار انفقتہ فی سبیل اللہ، ایک دینار تو اللہ دے رستے اندر خرچ کرنا ہے، دینار انفقتہ علی رقبہ، ایک دینار تو خرچ کیتا ہے کسی قیدی نو آزاد کیتا ہے، غلام نو آزاد کیتا ہے، دینار انفقتہ علی مسکین، ایک دینار تو کسی مسکین تے خرچ کیتا ہے، دینار انفقتہ علی اہلک، ایک دینار ہوئے جڑا تو اپنی بیوی تے خرچ کیتا ہے، اعظمھا اجرا الذی انفقت علی اہلک، فرمایا تو مسیتے بھی دیتا ہے، تو مجاہد نو بھی دیتا ہے، تو مسکین نو بھی دیتا ہے، تو قیدی تے غلام تے بھی دینار خرچ کیتا ہے تے بیوی تے بھی خرچ کیتا ہے، ان چاراں جگہ نالوں سب نالوں زیادہ اجر اللہ اس دینار دا عطا کر دینے جیڑا تو اپنی بیوی تے خرچ کیتا ہے، سب نالوں زیادہ اجر اے ہے۔